دوستوں کو عید مبارک تھی گئی، ڈھیر ڈھیر میں جملہ عبادات دی مبارکباد تھی گئی۔ تے دوستو جی میں کہ تو پتہ ہے پیا سارے یوٹیوب چینل دا مقصد معاشرے دی عکاسی شہری نظریہ کرن ہے۔ ایویں اج دا جڑا سارا موضوع ہے وہ غلام قادر روہیلا دے اوتے مبنی ہے۔ تے اکثر اصل انہاں جڑا مین مقصد ہے ہی ٹاپک دا وہ ہے غیرت حمیت دے متعلق۔ غلام قادر روہیلا ایک افغانی روہیلا ہے جڑا کہ 1788 دے اندر آیا تے دلی دے اوتے ہوں آتے حملہ کیتا، ہوں دور دے مغلیہ سلطنت دے بادشاہ کو شکست دتو سی تے ہوں دے اوتے ظلم و ستم دی انتہا کر دتو سی۔ بہت بڑا ظالم تے جابر بادشاہ سڈیا گئے تے علامہ اقبال صاحب نے ہوں کو اپنی شاعری دے اندر پیش کیتے، شاعری سماعت فرمے سو تے ہوں دے بعد ہی تھوڑی جی تشریح کرے سو۔ روہیلا کس قدر ظالم جفا جو کینہ پرور تھا، نکالی شاہ تیمور کی آنکھیں نوکے خنجر سے، پھر دیا آل حرم کو رقص کا فرما ستمگر نے، یہ ستم کچھ کم نہ تھا آثار روز معاشر سے، رکھا خنجر کو آگے پھر کچھ سوچ کر لیٹا، تقاضا کر رہی تھی نیند گویا چشم احمر سے، پھر اٹھا اور تیموری حرم سے یوں کہنے لگا کہ شکایت چاہیے نہ تم کو کچھ اپنے مقدر سے، میرا مسند پہ سو جانا بناوٹ تھی تکلف تھا، کہ غفلت دور ہے شان صفا رایان لشکر سے، میرا یہ مقصد تھا کہ کوئی تیمور کی بیٹی مجھے غافل سمجھ کر مار ڈالے میرے خنجر سے، لیکن یہ راز آخر کھل ہی گیا سارے زمانے پر کہ حمیت نام تھا جس کا وہ گئی تیمور کے گھر سے۔ تے ہوں ظالم تے جابر بادشاہ نے جرے ویلے اے ظلم دی انتہا کر دی ہے، ہوں اپنی زبانی آپ ایک دسائے پیغام دیتے جو ہوا کہ اگر تواڈے اندر کوئی غیرت تے حمیت تواڈے اندر باقی ہوئے ہاں تے غلام قادر روہیلا کنی تواڈے اوتے قابض نہ تھی رہا۔ غلام قادر روہیلا نے ہی گال کو ثابت کرن واسطے ایک مثال دیتی ہے۔ جرے ویلے ہوں اتھوں دے مغلیہ دور دے بادشاہ کو قید کر گیتا، ہوں دے اکھی دے اندر خنجر پھیرن سی، خنجر پھیرن دے بعد ہوں اکھی کو کٹ گیتے سی تے بہت وڈا حرم ہا لوکیں کو کٹھا کیتی بیٹھا، جرے ہوں دے وزیر مشیر ہن سارے تے ہی دربار دے اندر ہوں تیمور لنگ جرا مغلیہ دور دا وہ بادشاہ ہے ہوں تے جرے گھر دے خواتین ہن سارے کو کٹھا کر گیتے سی، انہیں کو آکھے سی میرے سامنے تساں نچو تے او شاہی خاندان دے عورتاں ہن انہیں آکھے اے جڑا وڈا ظلم نہ کر تے اے جڑی سلطنت تے آونی ونجنی شاہی ہے کل اساں کنے ہے اج تائیں کنے آ گئی ہے کل کہیں بے کنے آوے سی تو اے جڑا وڈا ظالم تے جابر نہ با، اچھا آکھے سی میرے سامنے نچو نہ تے میرے سامنے بیٹھی ہو۔ پردہ دار عورتیں کو اپنے سامنے بلائے سی، آپ اگوں ہندے میز دے اگوں ایک مطلب ہندے اگوں ایک میز لاتی ہے ہندے ادے اپنا جڑا خنجر ہے وہ رکھے سی، رکھتے آپ میں پیچھوں تخت دی ٹیک لگتے سم گئے، لادا بار ستے پہ رہ گئے، پتہ نہیں چوکھا لادا ستے 5 منٹ ستے 10 منٹ ستے تے جرے سم تے اٹھے ڈٹھے دی خنجر ہوئے لاتا، حرم دے اندر عورتاں ہوئے بیٹھے جرے بھی لوگ ہن سارے موجود ہن تے ہنے سارے کو ہوں ایک پیغام دیتے ہوں آ کے دیکھ دے وے میں تواڈے سامنے ستا پیا ہمی خنجر میرا اگو لاتا تھیا، میں دیکھنا چاہتا ہمی کہ تواڈے اندر کوئی غیرت حمیت باقی ہے یا کہ نہیں، اگر تساں واقعی بھی تیمور دے بیٹیاں ہوندیاں جویں ہوندے اندر غیرت ہے حمیت ہے تو تساں اے خنجر چاہتے میں کو ذبح کر دیو ہا، لیکن ہوں اگے اے گال پورے زمانے تے ایاں تھی گئی تساں ہوندا تواڈے اندر غیرت حمیت باقی کہ نہیں، کیوں جو ہوں اگے دشمن دے اگوں خنجر رکھ تے کوئی سمدا کہ نہیں رہندا، میں صرف تواڈی غیرت دے تقاضے کو دیکھنا چاہندا پیا ہمی آیا تواڈے اندر ہے ایویں دے گھنو کوئی بھی دشمن ہوئے کہیں دے اگوں اپنے دشمن دے اگوں کوئی ہتھیار رکھ تے سمدا تے کہ نہیں رہندا، بلے شک ایک منٹ واسطے اپنی اکھ بند کرے مارن والا تے مار نہ رہندے۔ تے دوستو ہی سارے شاعری دا مقصد ایو کچھ ہے جو غیرت تے حمیت نہ جری او جے تک انسان دے اندر رہ ویندی ہے اون دے اوتے کوئی قابض نہیں تھی سکدا۔ تے پیارے دوستو سارے ہی جو ویڈیو کو لائک تے فالو کرے سو، لائک تے شیئر کرے سو تے سارے چینل کو بھی فالو کرے سو، سبسکرائب کرے سو، ملتے ہیں اگلی ویڈیو دے نال، السلام علیکم۔